قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس اور مطہر ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے۔ درود و سلام دے لائق امام الانبیاء محبوب خدا تاجدار ختم نبوت جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے۔ حضرات اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اس مختصر اور بابرکت وقت دے اندر میں سیدنا حضرت حسن اور سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہما دے فضائل اور مقام دے حوالے نل چند گزارشات عرض کرنا چاہنا وا۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ جو میں بیان کرا حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، منو بیان کر کے تو سانو سن کے اللہ تعالیٰ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات سیدنا حضرت حسن اور سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہما دا بڑا ہی مقام ہے۔ اللہ تعالیٰ نے بڑی ہی شان انہاں دوواں شہزادیاں نو عطا فرمائی ہے۔ دوویں جنت دے سردار نے، دوویں شہزادے رسول پاک دے پھول نے، رسول کریم دیاں اکھاں دا چین نے، اور سیدنا حضرت حسن اور سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہما جگر گوشہ رسول سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بیٹے نے
ماں بھی جنتی عورتوں دی سردار ہے، بیٹے جنت دے نوجواناں دے سردار نے، مقام بڑھائے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت اندر اے عظیم جڑے نے، اے دوویں ہی پھل جڑے نے آپ دے اہل بیت دے اندر شامل نے. رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت، آپ دیاں ساریاں ازواج، آپ دیاں بیویاں امہات المومنین رضوان اللہ علیہ مجمعین، سارے دیاں ساریاں ساڑیاں ماما سب تو پہلا نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت دے. آپ دے اہل بیت دے اندر سب تو پہلی پوزیشن اینا دی ہے. اور نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنہوں ازواج مطہرات رضوان اللہ علیہ مجمعین نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں اپنے کردے اخراجات دا مطالبہ کیتا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں نے ساریاں نے کٹھیاں ہو کے ساڑیاں ماوا نے انہوں نے مشورہ کیتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول مہمان بھی آندے نے، آیا گیا بھی بڑا کثیر تعداد دے اندر ہے، اور کر دی اخراجات زیادہ نے، آمدنی جڑی ہے اس کاٹے. تو نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں اسی مطالبہ کریے کہ ساڑے اخراجات جڑے نے وہ زیادہ نے، آمدنی جڑا ہے وہ دی اندر اضافہ کیتا جائے. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پریشان ہوئے. آپ علیہ الصلوۃ والسلام نے اس ساری گفتگو نو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے سنیا اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم خاموش رہے. اللہ تعالیٰ نے آسمان تو قرآن نازل فرمایا اور پورے دا پورا رکوع جڑا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں ساڑی ساری نبی پاک دی امت دیاں ماما اور ہر کلمہ گو دیا ماما دی عظمت تے شان تے اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا. قرآن پاک دا 21 پارہ اور 21 پارے دا آخری رکوع ہے. آخری رکوع دیاں جڑا میں 2 آیات کریمہ نے 21 پارے دیاں آخری 2 آیات اور 22 پارے دیاں ابتدائی جڑیاں نے 4 آیات کریمہ اللہ پاک نے پورے دا پورا جڑا وے رکوع جڑا وے اللہ تعالیٰ نے ساڑیاں روحانی اور امت دیا ماما دی عظمت اور شان دے اندر اتاریا. قرآن پاک سماعت فرماؤ تے سمجھ آ جائے گی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا بیویاں سب تو پہلا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے اندر جڑا وے شمار نے. قرآن پاک اللہ تعالیٰ فرماندے نے یا ایوہ النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا. یا النبی لستن کأحد یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا. ومن يقنط منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها
مرتين وأعتدنا لها رزقا كريما يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرنا ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا رب کائنات نے پورے دا پورا قرآن اللہ نے نازل کیتا تے رب کریم نے فرمایا اے میرے پیارے حبیب پیغمبر جی اپنی بیویاں نو کہہ دو اگر دنیا دا مال چاندیاں نے دنیا دا جڑا وے خزانہ چاندیاں نے تے اپنی بیویاں نو کو اپنے اپنے مطالبات جڑا وے تسی سارے دے سارے نوٹ کر لو سارے دے سارے مطالبات لکھ لو سارے مطالبات جنہ سونا چاہیدا ہے جنہ زیور چاہیدا ہے جنہ مال چاہیدا ہے سارے دا سارا نوٹ کر لو سارے دا سارا نوٹ کر کے تسی ساریاں جیڑا وے جمع ہو جاؤ تے ساریاں جمع ہو کے تسی میرے کولو سوال کرو جو تسی سوال کرو گیاں میں رب دا نبی توانو جیڑا وے دگنا دواں گا تے دگنا دے کے میں فارغ کری جاواں گا اللہ جنوں اے گل کہی نا ازواج مطہرات نو رب نے قرآن دے ذریعے میرے آقا نو کہی نا میرے آقا علیہ السلام نے اپنی بیویاں نو کہی نا تے پھر میرے آقا علیہ السلام دیاں ساریاں بیویاں ساری اہل بیت نے فیصلہ کی کیتا ہے اللہ دے نبی جی سانو دنیا دا مال نہیں چاہیدا سانو دنیا دے خزانے نہیں چاہیدے سانو دنیا دا زیور نہیں چاہیدا ساڈا تے صرف اینا ہی مطالبہ سی کر دے اخراجات زیادہ نے اللہ دے نبی جی اسی اس واسطے سوال کیتا سی اگر ایک گل مال ملے گا تے تو اڈی رفاقت ختم ہو جائے گی اللہ دے پیارے حبیب علیہ السلام جی ساری کائنات قربان کر سکنی آوام ساری کائنات چھڑ سکنی آوام ساری کائنات دے زیورات تے مال چھڑ سکنی آوام تو اڈا حرم اسی نہیں چھڑ سکدیا اسی تو اڈا حرم نہیں چھڑ سکدیا تے رب کریم نے فرمایا یا نساء نبی اس تو پہلا اللہ تعالیٰ فرمایا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عظیما اللہ اسی طرح گل کر دیا فرمایا اگر کوئی
غلطی کرو گیاں دگنا جڑا وے سزا ملے گی، دگنا جڑا وے تانوں عذاب ہوئے گا، اگر کوئی تسی نیکی کرو گیاں تے دگنا اجر ملے گا۔ تے نال ہی رب کریم نے فرمایا اے میرے پیارے نبی دیو گھر والیو، تسی عام عورتاں دی طرح نہیں، فرمایا تسی میرے نبی دے حرم والیاں ہو، تسی میرے نبی دے گھر والیاں ہو، تسی میرے نبی دا حرم ہو، تسی میرے نبی دی عزت ہو، تسی میرے نبی دی شان ہو، تسی میرے نبی دی عزت تے وقار ہو۔ کیوں کہ بیوی جڑی ہے خامند دی عزت ہویا کر دی ہے، اللہ میرے نبی دیاں بیویاں دی آسمان تو ڈائریکٹ تربیت فرما رہے نے، فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ اے میرے نبی دیو حرم والیو، اگر تسی میرے نبی دی رفاقت نو ترجیح دیتی ہے تے میں رب کہہ رہا وا تسی اپنے گھراں چ ہن ٹھہرے رہنا ہے، جویں جاہلیت دے اندر جڑا وے گھراں چ خواتین باہر نکلدیاں سن، ہن اس طرح نہیں نکلنا۔ ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاۃ۔ اے میرے نبی دیو بیویوں نماز پڑھ دیا رہنا ہے، وآتینا الزکاۃ زکات دیندیا رہنا ہے، وآتینا اللہ ورسولہ اللہ دے رسول دی اطاعت دے اندر زندگی گزار دیا رہنا ہے، احکامات تے عمل کر دیا رہنا ہے۔ فرمایا کیوں؟ انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ نے فیصلہ کر لیا ہے، اللہ چاہتا ہے اہل بیت تو ہر طرح دی گندگی دور کر دے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ اہل بیت نو اے نبی دیو بیوی اللہ توانو پاک کرنا چاہتا ہے، اچھی طرح پاک کرنا، اللہ توانو شان عطا کرنا چاہتا ہے، اللہ شان عطا کرنا۔ کیوں تواڈے واسطے اللہ نے ایک قانون بنایا ہے، فرمایا اس واسطے قانون بنایا ہے وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ اللہ پاک نے کیونکہ تو انو عظمت عطا کیتی ہے، شان عطا کیتی ہے، تے اس رب دا قرآن توڑے قرآن دے اندر جیڑا وے نازل ہو رہا ہے وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ۔ تو آڈے کر دے اندر میرا نبی موجود ہندہ ہے، آسمان تو قرآن نازل ہندہ ہے، تو آڈے کران دے اندر قرآن دیاں تلاوتاں ہندیاں نے، رب دے قرآن دیاں آیات پڑھیاں جاندیاں نے۔ اللہ میرے ویرو پہلا بھی ذکر ازواج مطہرات دا، اس ایت کریمہ دے شروع اندر بھی ذکر ازواج مطہرات دا، اس ایت کریمہ تو بعد بھی ذکر ازواج مطہرات دا۔ اہل بیت قرآن پاک دے اندر صرف نبی پاک علیہ السلام دی بیوی نو نہیں کیا گیا، ایک اور رب دا نبی ہے، اس نبی دا نام سیدنا موسیٰ علیہ السلام ہے، تے سیدنا موسیٰ علیہ السلام اپنی اہلیہ محترمہ دے نال چل دیاں رات بڑی اندھیری ہے، تے سیدنا موسیٰ علیہ السلام اس سردی دے موسم دے اندر آگ ویکھی
ویکھی تے اپنی اہلیہ محترمہ نو کی کہندے نے اللہ دا قرآن کہہ رہا ہے وَحَلَّ أَتَاكَ حَدِيثُ مُوسَىٰ إِذْ رَأَىٰ نَارًا فَقَالَ لِأَهْلِهِ امْكُثُوا إِنِّي آنَسْتُ نَارًا اپنی بیوی نو کہندے نے اے میرے اہل تسی ٹھہرو میں اگ ویکھی ہے میں اتھوں اگ دا ٹکڑا کوئی لے کے آنا وا سردی او دے نال دور کرنے آ ایک ہور رب دا نبی ہے اے نبی رب دا خلیل سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے رب کریم نے انہاں دا ذکر قرآن مجید دے 12ویں پارے دے اندر فرمایا سیدنا حضرت ابراہیم علیہ السلام کول فرشتے آئے نے انسانی شکل دے اندر تے اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَىٰ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِن وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَىٰ أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَٰذَا بَعْلِي شَيْخًا إِنَّ هَٰذَا لَشَيْءٌ عَجِيبٌ کیا سیایا تو انو بیٹے اسحاق دی خوشخبری دینا آیا تے اسحاق تو بعد بیٹے یعنی پوتے یعقوب دیاں خوشخبریاں دینا آیا تے سیدہ سہرہ علیہ السلام نے جدوں یہ گل سنی تے کہہ لگیاں قالت یا ویلتا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَٰذَا بَعْلِي شَيْخًا إِنَّ هَٰذَا لَشَيْءٌ عَجِيبٌ کیویں مینوں اللہ بیٹا دے گا میریاں تے ہڈیاں بھی بڑھیاں ہو گئیاں میرا تے جسم بھی کمزور ہو گیا مینوں میرا رب کیویں بیٹا دے گا تے فرشتے اگوں کی آندے نے قالوا أتعجبين من أمر الله رحمت اللہ کون کہہ رہے ہیں اللہ دے فرشتے کہہ رہے ہیں سیدہ سہرہ نو جواب دینے نے قالوا أتعجبين من أمر الله رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت تواڈے اوتے اللہ دیاں رحمتاں ہون اللہ دیاں برکتاں ہون اے اہل بیت کدے اہل بیت سیدنا ابراہیم علیہ السلام دے اہل بیت ایتھے کون مراد ہے سیدنا ابراہیم علیہ السلام مراد نہیں انہاں دی اولاد مراد نہیں ایتھے اکیلی سیدہ سہرہ علیہ السلام نے جو سیدنا حضرت ابراہیم علیہ السلام دیا زوجہ محترمہ نے تے فرشتیاں نے اہل بیت کیا ہے اور فرشتیاں نے کیا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت پتہ کی چلیا قرآن مجید دیا اور دلیلہ بھی ہے نے انہاں دلیلہ تو پتہ چلیا کہ فرشتیاں نے اہل بیت جیڑا ہوئے قرآن پاک دیے سرود نال سیدہ
صحرا نو کیا ہے. اسی طرح سیدنا موسیٰ علیہ السلام نے اپنی بیوی سیدہ صفورہ نو اہل کیا ہے. اور اسی طرح قرآن مجید دے 22 پارے دے اندر اہل بیت نبی پاک دیاں ساریاں بیویاں نے. سیدہ خدیجہ اہل بیت اندر, سیدہ عائشہ اہل بیت اندر, سیدہ جڑا وے زینب تے سیدہ سودا اہل بیت دے اندر, رسول کریم دیاں ساریاں بیویاں اہل بیت دے اندر نے. تے نجران دے عیسائی آئے, نجران دے عیسائیاں نے آ کے نبی پاک علیہ السلام نال بحث کیتی ہے. تے نبی پاک علیہ السلام نے انہاں نو بڑی طریقے نال سمجھان دی کوشش کیتی ہے, لیکن جدوں نہیں ہے ضد تے اڑے رہے تے اللہ پاک نے فرمایا میرے پیارے حبیب وَمَنْ حَاجَّكَ فِيهِ مِنْ بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. سونے انہاں نال مبالغہ کرو, انہاں نو بلاؤ, انہاں نو کہو اپنے بیٹے تسی بھی لے آؤ, میں بھی لے آنا وا, تسی بھی اپنی عورتاں لے آؤ, میں بھی اپنی عورتاں لے آنا وا, تسی بھی اپنی بیٹیاں لے آؤ, میں بھی اپنی بیٹیاں لے آنا وا. نبی پاک علیہ السلام نے فرمایا میرے پیارے بلال جہاں جہاں کے میری پیاری سیدہ فاطمہ نو بلا کے لیا, جہاں جہاں کے سیدنا حضرت علی نو بلا کے لیا, جہاں جہاں کے سیدنا حسن تے حسین نو لے کے آ. سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ گئے نے نبی پاک علیہ السلام دی اس پیاری بیٹی نو سنیاں دے کے آئے نے. تے سیدنا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے ندواں بیٹیاں دے نال تشریف لے کے آئیاں. سیدنا حضرت حسن تشریف لے آئے تے نبی پاک علیہ السلام نے اپنی دائیں ران تے سیدنا حضرت حسن نو بٹھا لے آئے, بائیں ران تے سیدنا حضرت حسین نو بٹھا لے آئے, اپنی بیک سائڈ تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو بٹھا لے آئے. اسی طرح سیدنا حضرت علی تشریف لے آئے نے, انہاں نو بھی بٹھا لے آئے. تے نبی پاک علیہ السلام نے اتے چادر لے لئیے تے فرمایا اللہم ہاؤلائی اہل بیتی, اے میرے اللہ انہوں بھی میرے اہل بیت اندر شامل فرما دے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرے ویرو میرے بزرگوں نبی پاک علیہ السلام نے ایک دعا کی تھی. اللہ پاک نے جس طرح ازواج مطہرات اہل بیت دے اندر نے اسی طرح نبی پاک دی پیاری بیٹی سیدہ فاطمہ بھی اہل بیت اندر شامل ہے. اسی طرح میری تے میری جماعت دا عقیدہ ہے, میرا تے میری جماعت دا عقیدہ ہے. اسی طرح حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی اہل بیت دے عظیم رکن ہے. اسی انداز نال سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی اہل بیت دے اندر شامل ہیں. سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی اسی طرح جڑا وے اہل بیت دے اندر شامل ہیں. نبی پاک علیہ السلام سیدنا حضرت حسن تے حسین نال بڑا پیار کر دے. میں چند حدیثاں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل تے بیان کر کے پھر سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل تے چند حدیثاں پیش کر کے اپنی بات کو ختم کرنا چاہنا ہوں. نبی پاک علیہ السلام اللہ آپ نو خبر ملی ہے میری بیٹی نو
اللہ پاک نے بیٹا عطا کیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اٹھے نے مسجد نبوی دے وچوں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر تشریف لے کے آئے نے۔ آپ علیہ السلام فرماندے نے او میرے پیارے علی میرا بیٹا کتھے وے، میرے بیٹے نو لے آ میرے قریب۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھایا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گود دے اندر لے آ کے رکھ دیتا ہے۔ میرے آقا علیہ السلام اپنے اس پیارے بیٹے نال اس پیارے نواسے نو پیار کرن دے نے۔ آپ علیہ الصلوۃ والسلام بوسے دے رہے نے، آپ پوچھتے نے اے میرے پیارے علی نا کی سوچے آئی؟ تے حضرت علی فرماندے نے اے اللہ دے نبی جی میں نام حرب سوچے آئے۔ حرب بڑا جنگجو، بڑی لڑائی کرنے والا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، کیونکہ جنگ نو بڑا پسند کر دے، لڑائی نو بڑا پسند کر دے، کفار نال، اپنے نال نہیں کفار نال۔ تے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اڈا سونا بچہ ہے تے نا حرب نہیں علی نہیں، میں رب دے نبی محمد مصطفیٰ نے اپنے سونے بیٹے دا نام حسن رکھے آئے۔ آپ نے جڑا میں نبی پاک علیہ السلام نے کان اندر اذان بھی کہی، آپ نے گٹی بھی دیتی، آپ نے سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا عقیقہ بھی کیتا ہے۔ تے سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ کون عظیم نبی پاک دے پیارے نواسے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اکثر سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے کندھیاں تے اٹھا کے مدینے دیاں گلیاں دے اندر آپ جڑا وے چکر لگاندے، آپ نو جتھے بھی سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ملدے آپ سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے کندھیاں تے جڑا وے اٹھا لیندے۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک پیارا صحابی کہن لگائے اے اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام، حضرت حسن دی سواری کتنی عظیم ہے، یعنی نبی پاک نے اپنے کندھیاں تے سوار کیتا ہے، کندھیاں تے اٹھایا ہے۔ تے صحابی رسول کہن لگے اللہ دے نبی جی حسن دی سواری جڑا وے کنی عظیم سواری ہے۔ آپ فرماندے نے میرے پیارے صحابی سواری اگر عظیم ہے تے سوار بھی بڑا عظیم ہے، سوار بھی بڑا عظیم ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سوار بھی بڑا اللہ ہے، اے میرے پیارے صحابی اے میرا شہزادہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اٹھان دے، سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاک داڑھی دے نال کھیلیا کر دے، آپ علیہ الصلوۃ والسلام نال بوسو قرار کر دے، آپ نو محبت دے نال چم دے، آپ بھی محبت دے نال چم دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اتے بعض دفعہ جڑا میں پیشاب کر دیندے، صحابہ اکرام دوڑ دیاں اگے جاندے اے اللہ دے پیارے حبیب جی سانو پکڑا دو۔ آپ فرماندے میرے پیارے صحابہ پیچھے ہٹ جاؤ، اے میرا پیارا بیٹا ہے پانی لے آؤ۔ آپ چھینٹے مار دیندے، آپ پانی بہا دیندے۔ آپ نے کبھی بھی سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ کو نفرت نہیں کی تھی۔ اللہ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ کون نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ ایک دن نماز پڑھا رہے سن، نماز پڑھان دے سن پہ تے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ آپ دی جڑا وے کڈ مبارک تے بیٹھ جاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ بڑا لمبا سجدہ کیتا ہے، ہن میرا پیارا بیٹا اتر جاندا ہے، ہن میرا پیارا بیٹا اتر جاندا ہے، لیکن سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ اتے ہی جڑا میں بیٹھے رہے۔ میرے آقا نماز دے اندر اپنے اس بیٹے نو اس طرح پکڑے آئے اور آسرا دے کے آپ ہولی ہولی اٹھ کے نماز اندر ہی اپنے اس نواسے نو اٹھا لے آئے۔
نبی پاک علیہ السلام اس انداز نال سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال پیار فرماندے، اللہ اللہ کس انداز نال پیار فرماندے۔ ایک دن نبی پاک علیہ السلام خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، آپ علیہ السلام کدی جناب سیدنا حضرت حسن ول ویندے نے، کدی آپ جناب مجمع ول ویندے نے، کدی آپ سیدنا حضرت حسن ول ویندے نے، کدی آپ خطبہ دیندے لوگاں ول ویندے نے، تے آپ علیہ السلام فرماندے نے میرے پیارے صحابہ، ان بنی ھذا سید، ان بنی ھذا سید، اے میرے پیارے صحابہ، اے میرا پتر حسن سردار ہوئے گا، ان بنی ھذا سید، اے میرا بیٹا جڑا وے سردار ہوئے گا، وَلَعَلَّ اللَّهُ أَن يُصْلِحَ بَيْنَهُمَا جَمَاعَتَيْنِ عَظِيمَتَيْنِ مِنَ الْمُسْلِمِينَ۔ اللہ میرے اس بیٹے حسن دے ذریعے مسلمانہ دیاں دو بڑیاں وڈیاں جماعتاں دیاں پسندر صلح کروا دے گا۔ اللہ میرے آقا نے مسجد نبوی دے منبر تے خطبہ جمعہ ارشاد فرما دیا، آپ نے پیشین گوئی فرمائی ہے، اے میرا بیٹا سردار ہوئے گا، اے میرا بیٹا سردار ہوئے گا۔ اللہ میرے اس بیٹے دے ذریعے جڑا ہے اللہ مسلمانہ دیاں عظیم دو جماعتاں دی صلح کروا دے گا۔ پھر وہ وقت آیا میرے آقا دی اللہ نے ایک ایک گل نو پوریا کیتا، ایک ایک پیشین گوئی نو اللہ نے پوریا کیتا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا سی جماعتین عظیمتین من المسلمین، مسلمانہ دی عظیم جماعتاں دی اللہ میرے اس بیٹے دے ذریعے صلح کروا دے گا۔ ایک سائڈ تے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی فوج ہے، ایک سائڈ تے 70,000 دی فوج سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نالے تے دو میں فوجاں آمنے سامنے کھڑیاں نے، لڑن واسطے بالکل تیار نے۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی فوج تے سیدنا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دی فوج آمنے سامنے کھڑی ہے تے نبی پاک علیہ السلام دے نواسے دے نال ایک کثیر تعداد دے لڑن واسطے جڑی سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال لڑنا چاہتی سی تے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ کی فرمان لگے، میں نہیں چاہتا میرے بابا دی امت جیڑی ہے آپس اندر لو لوہان ہوئے، میں صلح کرنا چاہنا ہوں، کیونکہ میرے آقا دی پیشین گوئی ہے، دو جہانہ دے سردار محمد مصطفیٰ دی پیشین گوئی ہے، ان بنی ھذا سید ولعل اللہ ان یصلح جماعتین بینہما جماعتین عظیمتین من المسلمین۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اگے ودینا طاقت بھی سی، ہزاراں دی تعداد نال فوج بھی سی، جان نثار بھی سالم تے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے کیا میری ایک ہی شرط کی ہے، اے معاویہ قرآن و حدیث دے مطابق فیصلے کرنے نہیں تے جڑے میرے نال سن انہاں تے کل نو سیاسی پرچے بنا کے اندر نہ کری تے میں صلح کر لینا وا۔ سیدنا حضرت امیر معاویہ نے سین کر دیتے نا تے سیدنا حضرت حسن کو جدوں خط گیا ہے نا، سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ خود چل کے آئے، آکے کاتب وحی سیدنا حضرت امیر معاویہ
اللہ تعالی عنہ دا اللہ انہاں دے ہاتھوں تے ہاتھ رکھ کے بیعت کر لئی. میرے نبی دے پیارے نواسے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ نے بیعت کر کے ان دو عظیم جماعتاں دی آپس دے اندر صلح کروا دیتی اور سونے نبی پاک دی اس پیشین گوئی نو پوریاں فرما دیتا ہے، پوریاں کر دیتا. میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، آج ملک پاکستان دے اندر سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ذات کریمہ تے بعض بے وقوف تبرہ کر دینے، بے ایمان تبرہ کر دینے اور سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ذات کریمہ تے متعلق نزیبہ گفتگو کر دینے. میں کہنا چاہنا ہاں، میرے آقا جناب محمد مصطفیٰ علیہ السلام نے مسجد نبوی دے منبر تے کھڑیا ہو کے آسی میرا بیٹا حسن سردار ہوئے گا، میرا بیٹا حسن سردار ہوئے گا. میرے اس بیٹے دے ذریعے دو مسلمانہ دیا عظیم جماعتاں دی جناب صلح ہو جائے گی. میرے نبی دی پیشین گوئی بھی سچی ہے، میرے پیارے حسن بھی سچے نے اور میرے پیارے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے بیعت غاصب دی نہیں کی تھی، بلکہ سیدنا حضرت امیر معاویہ نو وقت امیر بنان واسطے، امیر المومنین بنان واسطے سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے بیعت کی تھی ہے. اور میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، کون سیدنا حضرت حسن نے جنتی نوجوانہ دے سردار نے، جنتی سردار نے بیعت کی تھی ہے. سیدنا حضرت امیر معاویہ دی خلافت سب تو پہلا اگر مننی ہے امام حسن نے مننی ہے. امام حسن رضی اللہ تعالی عنہ نے جڑا فیصلہ کیتا ہے ساری امت اس فیصلے دی آج بھی تصدیق کر دی ہے. جڑا سیدنا حضرت حسن دے فیصلے نو نہیں مندا وہ اہل بیت دا منکر ہے، نبی پاک دے اہل بیت دا دشمن ہے، امام حسن دا دشمن ہے. امام حسن نے جو فیصلہ کیتا سیدنا حضرت حسین نے من کے دسیا، نبی پاک دے دیگر صحابہ نے من کے دسیا، 70,000 سیدنا حضرت حسن دے فوجیاں من کے دسیا. تو من یا نہ من سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت تے مور لائیے جنہوں نبی پاک علیہ السلام نے جنہاں نو فرمایا ان بنی حاضا سید، اس سردار نے لائیے تیرے جیڑا وے تال بازی کر دیاں او جیڑا وے خلافت ختم نہیں ہو سکتی. میرے ویروں، میرے بزرگوں، سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ انہاں دعا نے تصدیق کی تھی ہے. اس واسطے میرے بزرگوں، میرے دوستوں، میں آخر تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے چند فضائل جڑا میں بیان کرنا چاہنا وا. سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام تے نواسے نے کہ کس طرح نبی پاک پیار کر دے. ایک دن نبی پاک علیہ السلام گئے نے، آپ علیہ السلام گئے نے اور سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی دے سین دے اندر کھیلن دے نے اور سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کھیلن دے نے کتھے مسجد نبی دے سین دے اندر تے نبی پاک علیہ السلام اللہ آپ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو بلان دے نے تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک ملوے کے مسکرائی جا رہے نے. آپ جنہ میں سیدنا حضرت حسین دے پیچھے جان دے نے، حضرت حسین اگے دوڑ لگا دے نے، میرے آقا علیہ السلام نال کھیلن دے نے حتیٰ کہ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نے پکڑ لیا ہے. آپ علیہ السلام فرما دے نے آپ نے سیدنا حضرت حسین نو پکڑیا ہے، ٹھوڈی دے تھلے ہاتھ رکھیا تے آپ نے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سر دے اتے ہاتھ رکھیا. آپ بوسا دے رہے نے، بوسا دے دے آپ علیہ السلام فرما دے نے، نبی پاک علیہ السلام فرما دے نے. آپ
فرماندے نے اے میرے پیارے صحابہ میں حسین نال بڑا پیار کرنا وا، میں حسین نال بڑی محبت کرنا وا، میں حسین نال بڑا پیار کرنا وا۔ ایک حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے باریاں بند کرو یار اے سی چلاؤ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی فرماندا ہے میں اپنے گھروں نکلیا تے میری امی کہنے لگی اے حذیفہ کدھر جا رہے ہیں؟ تے میں کیا میں اللہ دے نبی دے کول جا رہا ہاں تے سیدنا حضرت حسین سیدنا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک دے کول جا کے عصر دی نماز پڑھی، آپ علیہ الصلوۃ والسلام عصر دی نماز پڑھ کے اللہ دی عبادت دے اندر مشغول ہو کے حتیٰ کہ سیدنا بلال نے مغرب دی اذان کہہ دیتی ہے تے سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اذان کہی ہے تے آپ نے مغرب دی جماعت کروائی ہے، آپ جناب پھر اللہ دی یاد دے اندر مشغول ہو گئے نے حتیٰ کہ سیدنا بلال نے عشاء دی اذان کہہ دیتی ہے، عشاء دی اذان جدوں مکمل ہوئی نا نبی پاک علیہ السلام نے جماعت کروائی ہے، آپ صلی اللہ علیہ وسلم جلدی نہ اٹھ کے جدوں گئے نا میں آپ دے پیچھے چلا گیا، آپ فرماندے نے مینوں انج لگدا ہے جویں حذیفہ ہے، فرمایا جی اللہ دے رسول میں حذیفہ ہاں، فرمایا حذیفہ کیویں آیا ہے؟ فرمایا میری ماں نے کہا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جائیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جا کے تے نبی پاک کو میرے واسطے تے اپنے واسطے بخشش دی دعا کروا کے آئی، اللہ اللہ سیدنا حضرت حذیفہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اے حذیفہ اللہ تینوں تے تیری ماں نو معاف کر دے، فرمایا اللہ دے نبی اج بڑا اللہ دا لمبا ذکر کیتا ہے کی گل ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اج او فرشتہ آیا ہے جیڑا اج تو پہلا کدی بھی زمین تے نہیں سی آیا تے اس فرشتے نے آ کے مینوں خوشخبری دیتی ہے، اس فرشتے نے کہ اللہ دے نبی جی تواڈے دوویں نواسے سیدنا حضرت حسن تے حسین جنتی نوجواناں دے سردار ہون گے تے انہاں دی ماں جیڑی فاطمہ ہے ساری جنتیاں عورتاں دی سردار ہوئے گی، تے میں اللہ تعالیٰ دے اس انعام تے اتنا خوش ہویا وا کہ میں اللہ تعالیٰ دا جیڑا میں شکریہ ادا کردا رہا وا۔ میرے ویروں میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن سیدنا حضرت حسن تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہما نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے سینے نال لگایا ہے تے آپ علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے اللہم احبہما واحبہما واحب من یحبہما، اے میرے اللہ میں نہ دعا نال پیار کرنا وا، میں نہ دعا نال محبت کرنا وا، اللہم انی احبہما، اللہ میں نہ دعا نال پیار کرنا وا، واحبہما اللہ تسی بھی انہاں دعا نال پیار کرو، واحب من یحبہما، اے اللہ میں دعا کرنا وا اللہ جڑا میرے بیٹے حسن تے حسین نال پیار کرے اللہ تو او دے نال بھی پیار کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعا ہے اے اللہ میں حسن تے حسین نال پیار کرنا وا، اللہ تسی بھی انہاں دعا نال پیار کرو، اللہ جڑا انہاں دعا نال پیار کرے مولا تسی او دے نال بھی پیار فرماؤ۔ میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے اصحاب اللہ حضرت حسن تے حسین نال پیار کر دے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ ایک دن آپ دوپہر دے ٹائم اٹھے نا
تے نبی پاک علیہ السلام اٹھے آپ دی اکھاں وچ زاروں کے تاراں سونے نبی پاک علیہ السلام رو رہے نے اللہ اللہ میرے آقا علیہ السلام نو اللہ اللہ میرے نبی پاک علیہ السلام نو پوچھن والیاں پوچھیا اللہ دے نبی جی کی گل نے کیوں رو رہے ہو کیوں پریشان ہو فرمایا جبریل میرے کول آیا سی جبریل نے آ کے مینوں خبر دیتی اللہ دے نبی جی تواڈے اس بیٹے حسین نو تواڈی امت دے کچھ لوگ نہ حق شہید کر دیں گے قتل کر دیں گے اللہ اللہ میرے آقا علیہ السلام نے فرمایا اس خبر نو سن کے میری آنکھاں وچوں آنسو جڑے نے نہیں روک رہے اللہ اللہ نبی پاک علیہ السلام نو زندگی دے اندر خبراں دے دتیاں گئیاں سن تواڈا بیٹا جڑا وے شہید کر دیتا جائے گا اللہ اللہ نبی پاک علیہ السلام دے اس پیارے نواسے نو میرے ویرو میرے بزرگو 10 محرم نو سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو کربلا دے میدان دے اندر مظلوم جڑا وے شہید کر دیتا گیا تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ جس دن شہید ہوئے تے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں دوپہر دے ٹائم آرام کرن ڈیا سا مینوں خواب دے اندر نبی پاک علیہ السلام دی زیارت ہوئی آپ علیہ السلام دا چہرہ جڑا وے گردالود ہے آپ دے چہرے پاک تے جڑا وے گرد پئی ہوئی ہے تے نبی پاک علیہ السلام بڑے پریشان نے میں پوچھیا اللہ دے نبی جی کدھروں تشریف لے کے آ رہے ہو علامہ نصر الدین لبانی رحمہ اللہ نے سلسلہ حدیث دے اندر صحیحہ دے اندر اس حدیث نو ذکر فرمایا ہے اللہ اللہ سیدنا حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں نبی پاک نو پوچھنا وا اللہ دے نبی جی کدھروں تشریف لے کے آئے ہو کی وجہ ہے فرمایا میں آیا وا اس جگہ تو آ رہا وا جتھے حسین دے ساتھیاں نو شہید کر دیتا گیا ہے میں انہاں دا خون جڑا وے جمع کر رہا سا حضرت ابن عباس فرماندے نے میں اس تاریخ نو نوٹ کر لیا پھر مینوں کئی دنوں تو بعد پتہ چلیا جس دن مینوں خواب آئی سی اسی دن اسی وقت سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا گیا سی اللہ اللہ کون سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کون نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دیا زوجہ محترمہ تشریف فرمانے ایک بی بی آئی ہے روندیاں اماں جی دے حجرے پاک دے اندر بڑی ہے داخل ہوئی ہے تے اماں جی فرماندیاں نے کیوں روئی جا رہی ہے بی بی کیوں روئی جا رہی ہے تے سیدہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ نو عورت آندی ہے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو کربلا دے اندر انہاں نو تے انہاں دے ساتھیاں نو شہید کر دیتا گیا ہے تے سیدنا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ ہزاروں کی تاروں لگ پئیاں تے آندیاں نے اللہ جنہاں نے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ بیٹے نو شہید کیتا ہے اللہ انہاں دے گھر آگ نال پر دے اللہ انہاں دیاں قبراں آگ نال پر دے اللہ انہاں نو تباہ کر دے جنہاں میرے بیٹے حسین نو شہید کیتا ہے میرے ویروں میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں میرا تے میری جماعت دا عقیدہ ہے جڑا سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے اندر جڑا ملوث ہے اسی کہنے اللہ انہاں دیاں قبراں نو اگ نال پر دے جنہاں نے سیدنا حضرت حسین تے ظلم کیتا ہے جنہاں سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ہے میرے ویروں میرے بزرگوں میرے دوستوں نبی پاک علیہ السلام نے فرمایا اے دوویں میرے پھول نے تے پھول جنت دے پھول نے مطلب کی ہے میں نبی پاک علیہ السلام انہاں پھلاں نو سونگ کے سکون حاصل کر دے سا سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کون نے سارے شہید ہو گئے نے جننے بھی
مارے کربلا نے او بچے بقایا سارے مرد شہید کر دیتے گئے تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کنے صحابہ نے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کنی جنابے کنے عظیم صحابہ نے کنے ہمت والے نے سارے خاندان دیاں لاشاں پئیاں نے تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہندے نے میں دنیا تو جاندیاں میں اللہ دی بارگاہ دے اندر 2 نفل پڑھ لواں میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کر لواں سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ روئے نہیں سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے کپڑے نہیں پاڑے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے ماتم نہیں کیتا سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے صبر کر کے دسے آئے پوری کائنات کو دسے آئے ساری کائنات اگر کٹ جائے تے جڑے نبی دے طریقے نے انہاں طریقیاں نو نہیں چھڈنا تے کہن والا کہندا ہے جس نے سب کچھ کھو کے بھی نہ کچھ کھویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی نہ کچھ کھویا وہ حسین جو جوان بیٹے کی میت جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی جنت دی سردارے ماں حسین دی سونے دی دیئے ماں حسین دی سونے دی دیئے اجے بھی پوچھنے حسین کی حسین گودے نبی چپلیا حسین گودے نبی چپلیا حسین گودے نبی چپلیا حسین را نبی تے چلیا اہل بیتاں سونا جی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کی صبر بھی جس تے ناز کردہ صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا کہہ تو سبحان اللہ کوئی نہیں صابر حسین ورگا سب کچھ لٹانا کیتا سی اجے بھی پوچھنے حسین کی حسین سونے دی شان ہے باری حسین سونا قرآن دکاری حسین پیارا نواب جنت دی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے
حسین کی ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔